حضرات 29 فروری شان صحابہ تو لنا ٹھاڑ کے کانفرنس ہو رہی ہے اور بڑے جیت علماء اکرام تشریف لیان دے. اللہ میرے ملک کی حفاظت فرمائے. تو اب میں خطاب کے لیے دعوت سخن دے رہا ہوں. شیر اسلام، شیر پنجاب، شیر پاکستان، مسلک کی جند جان، شہداء کے مشن کے ہیں پاسدان. ہر ظلمت کی زنجیر کو ہے توڑا، اسلام کے لیے دن رات کیا ہے وقف. نہ سردی کی ہے پرواہ، نہ گرمی کی ہے شدت، یہ ماں باپ کی ہے دوا. اکاڑا کی جیل بھی نہ سکی ان کو ڈرا. تو اب آپ سے ہوں گے ہم کلام. شیر پنجاب حضرت مولانا منصور احمد صاحب تقدیر نے اس لیے چھنپائے تھے دن کے کہ جب آشیانہ بنے تو کوئی آگ لگا دے. نعرہ تکبیر. شان مصطفیٰ، شان صحابہ، شیر پنجاب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. نحمدہ و نصلی علی رسولہ الکریم. الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم وعلی آلہ وصحابہ اجمعین. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم. سامعین محترم، مولانا محمد نواز چیمہ صاحب دے بے مثال خطاب دے بعد مولانا ہارون یاسر بگوی صاحب دے لاجواب بیان دے بعد تھوڑی جی کٹا دے میں انشاءاللہ الرحمن چند باتاں تواڈے گوش گزار کرنیاں نے. سب تو پہلی بات یہ ہے دعا کرنی ہے کہ ساڈے بڑے ہی برخردار اور بڑا پیارا بچہ اور بڑا مجاہد نوجوان احسان الہی ظہیر صاحب یزدانی کیسٹ ہاؤس والے جو لاہور دے جلسے دے اندر شدید زخمی ہوئے، اس بچے واسطے دعا کرو. ہاسپٹل دے اندر ہے، اللہ مکمل شفا عطا فرمائے. جڑا بچہ شہید ہویا جلسے دے اندر اللہ اس دے درجے بلند فرمائے. اور جڑے حضرات زخمی نے اللہ مکمل طور تے صحت یاب فرمائے. یہ ساڈا بڑا عظیم سرمایہ نے اور یہ نوجوان بڑی عظیم ایک نعمت نے اور بڑی عظیم دولت نے جڑے دین واسطے دن رات محنت کوشش اور کاوش کردے نے. اور جڑا گرفتاری والا معاملہ پیش آیا بصیر پور دے کول ڈگی احمد یار دے اندر، اس دے اندر بہت زیادہ مین کردار جڑا ادا کیتا ہے وہ احسان الہی ظہیر نے کیتا ہے.
بڑا بہادر بچہ اور بڑا ذہین اور بڑا عظیم، بڑا بہترین. اور دوسری بات یہ ہے بہت بڑی بہادری اور جرت اور وفا دا جڑا مظاہرہ کیتا ہے وہ حافظ عبدالرشید ساجد صاحب رئیس جامعہ نداء الاسلام کھڈیاں. اور بہت بڑی جرت اور بہادری اور دلیری دا جس شخصیت نے مظاہرہ کیتا ہے وہ حضرت مولانا عنایت اللہ ربانی صاحب مفکر اسلام اور خطیب اسلام. اور الحمدللہ ثم الحمدللہ ڈگی احمد یار دی جماعت مولانا اسلم صادق صاحب اور مولانا میاں تنویر صاحب جڑے جلسہ کران والے انہاں بڑی بہادری اور بڑا خرچہ کیتا اور بڑی ضمانت دے اندر بڑا مین کردار ادا کیتا ہے. بہرحال میں اس موقع تے جڑی دعا دوستاں کولوں کروانا چاہنا وہ یہ ہے احسان الہی ظہیر واسطے دعا کرو. میں جس دن پتہ لگا کہ دھماکے دے اندر وہ زخمی ہویا ہے تو میں اللہ پاک دی ذات کولوں بڑی دعا کی تھی، بلکہ میں نظر بھی منی کہ میں یا اللہ بیت اللہ دے اندر جا کے 50 نفل اور مسجد نبوی مدینہ پاک دے اندر جا کے 50 نفل ادا کرانگا. یا اللہ میرے پتر نو صحت عطا فرما دے. تو الحمدللہ وہ دی صحت اگے نالوں کافی بہتر ہے. کافی الحمدللہ ایک دوست نے آج دسیا ہے فجر دی نماز الحمدللہ انہیں ادا کی تھی اور اللہ دا ذکر کر رہا سی اور قرآن پاک پڑھ رہا سی. دعا کرو اللہ مزید صحت عطا فرمائے. میں انشاءاللہ الرحمن تسی ایتھے جمعہ پڑھ کے اور تسی نداء الاسلام دے اندر کھڈیاں دیاں مسجدیں جمعہ پڑھو گے اور الہ آباد پڑھو گے، قصور جمعہ پڑھو گے، دعاواں کرو گے. میں انشاءاللہ اے جمعہ جڑا مسجد نبوی دے اندر مدینہ پاک پڑھاں گا اور انشاءاللہ اتھے دعاواں کراں. میری تمام دوستان بزرگاں کے درخواست اور اپیل اور گزارش ہے کہ اس طرح دیاں دعاواں جدو کر دے ہو نا ادو اللہ پاک بڑے خوش ہوندے نے، بڑے راضی ہوندے نے. اور دعا ایک ایسا عمل ہے، دعا ایک ایسا خزانہ ہے کہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک نے ارشاد فرمایا ہے کہ جیڑی دعا ہے نا یہ مومن دا ہتھیار ہے، اسلحہ ہے. جس بندے دے کول اسلحہ ہوئے نا کلا بھی کتے جا رہا ہوئے تو اپنے آپ نو کلا نہیں سمجھدا. کہندا میرے کول اسلحہ موجود ہے، میں اگر کلا بھی جا رہا ہوں تو انشاءاللہ کوئی مسئلہ نہیں. میرے کول سامان ہے اور میرے کول اللہ نے جیڑی چیز عطا کیتی ہے مینوں یہ نعمت ہے اللہ دی اور میرے واسطے بہت بڑی ایک ڈھال ہے. تو وہ انسان جڑا نا وہ پھر اپنے آپ نو کلا نہیں سمجھدا. بالکل اسی طرح مومن جڑا کسی مقام تے جا رہا ہوئے، کسی پاسے بیٹھا ہوئے، کسی جگہ تے مشکل پیش آ جائے، کسی جگہ تے کوئی معاملہ بن جائے تو اس وقت ہاتھ چک لوے. تو یہ جڑی دعا ہے یہ مومن دا بہت اسلحہ اسلحہ ہے. جیڑا اسلحہ انسان نے بنایا وہ دی گولی مس ہو جاندی ہے، مگر جیڑا رحمان نال تعلق ہے وہ دعا جڑی ہے ضائع نہیں جاتی. انسان جدو اپنے اللہ دے نال دلوں کوئی دعا کردا ہے، درخواست کردا ہے، اپیل کردا ہے، گزارش کردا ہے، عرض کردا ہے تو اللہ سبحانہ و تعالی اس دی موڑ دے نہیں. ان یقین ہوندا ہے میرا اللہ میریاں ضرور سنے گا، میرا اللہ میرے تے ضرور راضی ہوئے گا، میرا اللہ ضرور میرے تے خوش ہوئے گا. بلکہ اللہ دی رحمت اور برکت اور بخشش اور محبت اور پیار اور خیر خواہی اور ہمدردی اور رحمت اور برکت دا کوئی انسان اندازہ ہی نہیں لگا سکتا. کہ حدیث پاک چاہتا ہے کہ بندے کو غلطی ہوندی ہے نا، بندہ دعا کر دے یا اللہ مینوں معاف فرما دے، یا اللہ تیرے بغیر مینوں کسے معاف نہیں کرنا. تے اللہ رب العالمین فرماندے نے میرے بندے نو پتہ ہے کہ میرا رب ہے جڑا مینوں پھڑ بھی سکدا ہے، چھڑ بھی سکدا ہے. پھر اللہ کریم معاف کر دیندے نے. پھر کچھ عرصے دے بعد بندے کو غلطی ہوندی ہے، یا اللہ مینوں معاف کر دے، یا اللہ تیرے بغیر مینوں کوئی معاف کرنے والا نہیں، یا اللہ تو مینوں معاف فرما دے.
تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک نے ارشاد فرمایا کہ رب العالمین فرما دے نے میرے بندے نو پتہ ہے کہ میرا رب ہے جیڑا مینو پکڑ بھی سکتا ہے مینو چھڈ بھی سکتا ہے. اللہ پھر معاف فرما دیں دے. اور کچھ عرصے دے بعد پھر اسی طرح غلطی ہوندی بندہ پھر اللہ دا ترلا لیندا اللہ معاف فرما دیں دے. حتیٰ کہ لفظ سننا اللہ سبحانہ و تعالی دے نال جدو بندے دا اتنا پیار ہو جاندہ ہے اور اتنی اللہ دے نال محبت ہو جاندی ہے اور اس قدر اللہ تے بھروسہ ہو جاندہ ہے اور اس قدر اللہ تے اعتماد ہو جاندہ ہے اور اس قدر اللہ تے توکل ہو جاندہ ہے اور اس قدر اللہ تے یقین ہو جاندہ ہے اور اس قدر اللہ دے نال بندہ جڑ جاندہ ہے اس دی ذات پاک دی رحمت دے نال اور اس دے نال اس طرح ایمان لے ہوندہ ہے انسان رحمان تے کہ اللہ پاک خوش ہو کے فرماندے نے جا یار اساں آج دے بعد غصہ ہی نہیں کرنا. کتنی بڑی بات کہ جا بندیا آج دے بعد اساں غصہ ہی نہیں کرنا آج دے بعد اساں تیری گل دا غصہ ہی نہیں کرنا اساں تیرے تے ناراض ہی نہیں ہونا. اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد مبارک سن لو. نبی علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا اپنے مسلمان بھائی دے نال خوش ہو کے ملدا ہے نا مسکرا کے اللہ کریم صدقے دا ثواب عطا فرماندے نے. صدقے دا پتری تھوڑی جی ایکو کٹا دے تھوڑی جی ایکو کٹا دے صدقے دا ثواب اللہ کریم عطا فرماندے نے جیڑا مسلمان دے نال خوش ہو کے ملدا ہے مسکرا کے ملدا ہے اللہ کریم خوش ہو جاندے نے اللہ انہوں صدقے دا ثواب عطا فرماندے نے. اور اس تو اگے سنو نبی علیہ السلام نے ارشاد فرمایا جدو بندہ کسی نو صدقہ دیندہ نا اس طرح تو اللہ سبحانہ و تعالی اس دا اے عمل ویکھ کے اتنا خوش ہوندے نے کہ اللہ کریم نو ہاسا آ جاندہ ہے اللہ مسکرا پیندے نے میرا بندہ صدقہ دے رہا ہے اللہ کریم ہس پیندے نے. اور تیسرا فرمان نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دا سنو آپ علیہ السلام دی ذات پاک نے ارشاد فرمایا جدے اتے اللہ کریم نو ایک مرتبہ ہاسا آ گیا نا اللہ کریم نے قیامت نو وہ دے کلوں حساب ہی نہیں لینا. اتنا رب مہربان ہے. اور حدیث پاک دے الفاظ نے فرمایا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اگر تسی غلطیاں نہیں کرو گے تو اڈی جگہ تے اللہ کریم اور کوئی قوم لے آئے گا جنہ کولوں غلطیاں ہون گیاں تے وہ معافیاں منگن گے تے اللہ کریم انہوں نے معاف فرما دیں گے. سبحان اللہ. اور نبی علیہ السلام دی ذات پاک نے ارشاد فرمایا التائب من الذنب کمن لا ذنب لہ فرمایا گناہاں تو توبہ کرنے والا انجے کہ جویں انہیں گناہ کیتا ہی کوئی نہیں. ایک میں حدیث پاک تو انہوں سناواں حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے صحابی نے تو آپ نبی علیہ السلام دی ذات پاک اگے عرض کر دینے سونیوں میں اپنی دعا دے 4 حصے کرنا ایک حصہ میں تواڈے تے درود پاک پڑھنا اور 3 حصے دعا کرنا. تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اگر اور درود پاک پڑھیں تو تیرے واسطے بہتر ہوئے گا. سونیوں میں 2 حصے درود پاک پڑھاں گا 2 حصے دعا کراں. تو نبی علیہ السلام دی ذات پاک نے فرمایا ابئی اگر اور درود پاک پڑھیں گا تیرے واسطے بہتر ہوئے گا. اللہ دے حبیب علیہ السلام جی میں 3 حصے درود پاک پڑھاں گا 1 حصہ دعا کراں. پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم بولے آپ نے لب مبارک کھولے میری سرکار علیہ السلام دی ذات پاک نے موتی رولے آپ نے فرمایا ابئی اگر درود پاک زیادہ کریں گا تیرے واسطے بہتر ہوئے گا. حضرت ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے سونیوں میں ہن درود پاک ہی پڑھدا رہواں.
ਇਹ ਤੁਹਾਨੂੰ ਅੱਜ एक गुजारिश करनी है, दरखास्त करनी, अपील करनी है, दरखास्त करनी है, अपील करनी है, अर्ज करनी है, गुजारिश करनी है कि दरूद पाक रज रज के पढ़िया करो, दरूद पाक रज रज के पढ़िया करो। चलते फिरदे उठते बहिंदे खांदे पींदे और जनाब हवेली वाल जाते, पैलियां वाल जाते, पट्ठे कुतरते, मझां चोंदे और जनाब किते पंचायत बैठे, डेरे दे अंदर बैठे या सफ़र करते या रात का हनेरा आराम कर रहे हो तो जाग आ गई है, दरूद पाक चलते फिर दरूद पाक जिहड़ा ना ये पढ़ते रहो जब तक बंदा ये दरूद पाक दे मोती रोलदा रहिंदा है, अल्लाह ओदे वास्ते रहमत दे दरवाजे खोलदा रहिंदा है। ये पढ़ते रहा करो। हुण जरा नबी अस्सलाम दे अल्फाज मुबारक सुनना जो आपने हजरत उबई बिन काब नूं फरमाए, लफज सुनिया जी। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, उबई अगर तू एक काम करेगा ना दरूद पाक पढ़ने वाला, अल्लाह पाक तेरे सारे गम दूर कर देगा। अल्लाह तेरे सारे गम दूर कर देगा। लफ्ज ध्यान नाल सुनना, अल्लाह पाक तेरे सारे गम दूर कर देगा। तुहानू पता है अजकल कितने दुनिया नू गम ने, तकलीफां ने, सज्जियों खब्बियों लैंदियों चढ़दियों दखण पर्बत सारे पासियों बंदा घेरिया है, परेशानियां दे अंदर, दुखां दे अंदर, मुसीबतां दे अंदर। फरमाया नबी अलैहिस्सलाम दी ज़ात पाक ने, अगर तू दरूद पाक पढ़ेगा अल्लाह तेरे सारे गम दूर कर देगा। सिर्फ इत्थे बस नहीं, नबी मुकर्रम रसूल मुअज़्ज़म सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात पाक ने इरशाद फरमाया, अल्लाह गम भी सारे दूर कर देगा, अर्श वाला रब तेरे गुनाह भी सारे माफ फरमा देगा। कितना बड़ा अमल है, कितना बड़ा अमल। अच्छा कोई आ जाए ना वड्डा बंदा, कोई वली अल्लाह आ जाए, मौलाना अब्दुल रशीद साहब मुजाहिदाबादी हफिज़हुल्लाह ताला आ जान, मौलाना अतीकुल्लाह सल्फी साहब हफिज़हुल्लाह ताला सत्याने वाले आ जान, और इसी तरह अब वली अल्लाह लोग हजरत मौलाना मुफ्ती उबैदुल्लाह हफीफ साहब हफिज़हुल्लाह ताला किते आ जान, हाफिज अब्दुल सलाम साहब पुठवी हफिज़हुल्लाह ताला किते आ जान। ए वली अल्लाह हस्तियां बहुत अल्लाह दे प्यारे लोग किते आके बह जान ना, लोग इन्हां दे करीब करीब बहिंदे ने, नेड़े नेड़े बहिंदे ने। ये अल्लाह वाले ने, ये रब वाले ने, इन्हां दा रब नाल प्यार है, अल्लाह नाल प्यार है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दी ज़ात पाक दा इरशाद ग्रामी सुन लो, नसीबां वालिओ, मुकद्दरां वालिओ, भागां वालिओ, रब देओ मेहमानों, गैरतमंद इंसानों, नबी अलैहिस्सलाम देओ गुलामों, मोमिनों, मुसलमानों, मेरे पाक नबी अलैहिस्सलाम दा इरशाद मुबारक सुन लो। आपने फरमाया क़यामत वाले दिन सब तो ज्यादा मेरे नेड़े ओ होएगा जेड़ा मेरे ते ज्यादा दरूद पाक पढ़दा होएगा। कि नबी अलैहिस्सलाम दे सब तो ज्यादा जन्नत दे अंदर जो पाक पैगंबर अलैहिस्सलाम दे करीब होएगा, आप दे नेड़े जेड़ा होएगा सब तो ज्यादा, और नबी अलैहिस्सलाम दी ज़ात पाक ते जितना ज्यादा दरूद पाक पढ़दा होएगा उतना ही वो नबी अलैहिस्सलाम दे नज़दीक होएगा जितना ओदी जुबान ते दरूद शरीफ होएगा। सुभान, कहो मिल के सुभान। बल्कि एक बारी जिहड़ा दरूद पाक पढ़, नबी अलैहिस्सलाम ने इरशाद फरमाया मन सल्ला अलैया वाहिदतन, एक बारी जिहड़ा दरूद पाक पढ़, फरमाया अल्लाह करीम 10 गुनाह माफ फरमाते ने, 10 दर्जे बुलंद करते ने और 10 नेकियां उस दे अमाल नामे दे अंदर दर्ज फरमा दे। दरूद पाक, दरूद पाक। इस बात दा मैं सारे दोस्तों के दरखास्त और गुजारिश करूँगा, दरूद पाक पढ़िया करो। उलमाए किराम अगे भी मेरी दरखास्त है, नबी अलैहिस्सलाम दा नाम पाक आए या तो सल्लल्लाहु अलैहि वसल्लम या अलैहिस्सलातु वस्सलाम, ये जरूर आख्या करो। ये सुन के और नाम पाक लैके और नाम पाक सुन के ये अल्फाज जरूर बोलिया करो। इसका पता तुहानू उदों लगेगा, इसका पता तुहानू उदों लगेगा जदों आमाल नामे दे अंदर नेकियां ही नेकियां होणगियां और किरामन कातिबीन जेड़े मोढ़ियां ते रब ने पाए ने, जदों लिख लिख के ते नेकियां नाल रजिस्टर भर देणगे ना,
اور قیامت میں جو تانوں وکھاਣگے تہاڈا اعمال نامہ تے تسی کہوگے کاش ساری عمر درود پاک ہی پڑھتے رہے. بڑا اجر ہے. وَإِنَّ عَلَيْكُمْ لَحَافِظِينَ كِرَامًا كَاتِبِينَ يَعْلَمُونَ مَا تَفْعَلُونَ. فرمایا میں دو لکھن والے تہاڈے موڈیاں تے بٹھائے نے, وہ ایک ایک گل لکھ لے, ہر بات نوٹ پہ کر دیں. تیرے موڈیاں تے بیٹھے نے بندے خدا, نوٹ کر دے نے تیری ایک ایک ادا. بندیا سوچ سمجھ کے ڈیری لکھا, جیڑی قیامت نو رب نے دینی وخا. ایویں مفتی اتنا محب نبی دا صدا, پہلا صورت تے سیرت نبی دی بنا. مل کے پڑھ لو صلی اللہ علیہ وآلہ وسلم. ایک ایک بات جیڑی ہے نا وہ لکھی جا رہی ہے, ایک ایک بات لکھی جا رہی ہے. میرے دوستو, جو اسی کرنے ہاں, جو اسی کہنے ہاں, جو اسی بولنے ہاں, خیر خائی کرنے ہاں, ہمدردی کرنے ہاں, درود پاک پڑھنے ہاں, اللہ اللہ کرنے ہاں. کسی نے کیا ہے حدیث پاک دا ترجمہ, چنگے بندے دی صحبت ایویں, چنگے بندے دی صحبت ایویں جویں دکان اتاراں. پاویں کوئی شے ہاتھ نہ آوے پر ہلے آن ہزاراں. اینو کٹ کر یار, کٹ کر. میرے دوستو توجہ فرمانا, اگے سننا. برے بندے دے بارے کے, برے بندے دی صحبت میں ہن نہ چھیڑنا, تینوں قسم ہے, اللہ دی قسم ہے تینوں, بالکل نہیں. برے بندے دی صحبت میں, برے بندے دی صحبت میں جویں دکان لوہاراں. پاویں کپڑے کنج کنج بوو چنگاں پین ہزاراں. جیڑا عطر والا ہے نا وہ دے کول بہ جاؤ, نہیں بھی کوئی شیشی لینی تاں بھی میرا مطلب خوشبو دے ہلے تے ہوندے. اس واسطے چنگی مجلس, چنگی محفل, چنگا پروگرام, اچھیاں بندیاں دی بہنی بہنا, اچھیاں بندیاں دے کول بہنا, مت لینی, انہاں دیاں گلاں سننیاں, انہاں کو بڑا کچھ حاصل ہوندہ ہے. آج میں مولانا محمد اسحاق صاحب گوڑوی رحمت اللہ علیہ نو یاد کر رہا سا. اللہ پاک انہاں دی قبر نو منور فرمائے, اللہ انہاں نو جنت الفردوس عطا کرے. ایک شعر بڑا پڑھ دے ہوندے سن, بڑا پڑھ دے. اے شطرنج حیاتی والا تے اوڑک ایک دن ہرنا, جے 100 سال زندگی ہوئے آخر ایک دن مرنا. چلے جانا ہے, مگر وہ نصیباں والا بندہ ہے جڑا درود پاک پڑھدا فوت ہو جائے. اور تسی کدی ایک گل ازما لو, کوئی بندہ دنیا تے نیکی کردا نا, اچھے کام کردا, جدو فوت ہو جائے گا تو لوگ بہ کے گلاں کرن, یار کوئی او دا اخلاق چنگا سی, یار کوئی محبت نال بولدا سی, ہر ایک نو ہس کے ملنا, یار جدے بارے گل کرنی خیر خائی والی کرنی, جنوں مشورہ دینا چنگا مشورہ دینا, یار جدوں بھی گل کرنی سونی کرنی, جدوں بھی انہیں کیتا ہے کسے دا بھلا ہی کیتا ہے, برا نہیں کیتا. یار کیا بات سی اس بندے دی, یار کیسا پیارا بندہ سی, کتنے ہی اللہ والا سی, کتنے ہی چنگا بندہ سی. آسمان تو آواز آندی ہے جدوں میرے کسے بندے دے بارے لوکی گواہی یہو جی دیندے نے نا, او زمین تے گلاں کردے جاندے نے, میں عرش برین تے او دے درجے ودائی جانا, درجے ودائی. بڑی وڈی گل, بڑی وڈی گل. میرے دوستو اور میرے بزرگوں, اللہ پاک نے نیکیاں کرنے والیاں دا بڑا مقام بنایا. بندے آ تو حکم من لے سونے رب دے,
बंदे आ तू हुक्म मन लै सोने रब दे जिंदगी दे सा नहीं हो मुल लब दे जिंदगी दे सा नहीं हो मुल लब दे मौतों पीछे वेला नहीं हो हथ आमना नेकियां कमाल है जिन्ना नाल जावना। या अल्लाह साड़ियां जिंदगियां नेकियां वालियां बना दे। मैं बड़ा हैरान हो रहा सा कि हज़रत मौलाना मुहम्मद नवाज चीमा साहब एडा प्यारा खिताब कर रहे सन और जिनी देर तकरीर करते रहे ने उन्होंने मुंडा मोबाइल के ध्याने लगा रहा। असी सारे उन्होंने खिताब सुनते रहे और मैं इन्ना परेशान होया मैं रब दे घर दे अंदर खलोता मैं तुहानूं दस नहीं सकता कि मतलब एक एक बंदे का ध्यान सी जदों ऐत पढ़ते सन कुर्बान हो रहे सी और हदीसां नबी अलैहिस्सलाम दियां बयान कर रहे सन। एक बच्चा 5 साल का हो या 7 साल का उन्होंने नहीं पता तो दुख कोई नहीं। एक बच्चे नूं सारा कुरान हदीस का पता है तो बाप का बयान हो रहा और वो मोबाइल के ध्याने लगा है। बड़े अफसोस होया मेरा एडा दिल जलिया कि मैं तुहानूं वो दुख का इजहार लफ्ज़ां च नहीं कर सकता। मैं अल्लाह के घर ही खलोता इस वास्ते कि जे साडे बच्चियां नूं 10 साल के अंदर पता नहीं लगना कि ये अल्लाह पाक दा घर है और अल्लाह दा कुरान पढ़िया जा रहा है और असी नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दा कलमा पढ़िया साडे पाक पैगंबर अलैहिस्सलाम दियां हदीसां बयान हो रही ने। 10 साल का बच्चा 11 12 14 साल 16 साल का बच्चा अगर उन्होंने ये नहीं पता कि सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दा तज़किरा हो रहा है, फ़ारूक आज़म रज़ी अल्लाह तआला अन्हु दा तज़किरा हो रहा है, हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु दा तज़किरा हो रहा है, हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु दा तज़किरा हो रहा है और ये बयान करने वाला बयान कर रहा है, जबकि डबल ट्रिपल सवाब मिलता है कि बच्चा शुक्र अल्लाह दा अदा करे। नाले कुरान बयान हो रहा, नबी पाक दा फरमान बयान हो रहा, नाले जेड़ा बयान कर रहा वो मेरा बाप है, मेरा वालिद है जेड़ा अल्लाह दा दीन सुना रहा है। स्कूल दे अंदर सानू पता होंदा है यह स्कूल है, यह सैकंड हैंड मास्टर साहब ने, यह हैड मास्टर साहब ने, यह पीटी साहब ने, यह फलां साहब ने, यह प्रोफैसर साहब ने, यह प्रिंसीपल साहब ने, यह फलां ने। उत्थे असीं सारे ध्यान नाल सुनने कि जे मास्टर साहब की गल वल तवज्जो ना की मास्टर साहब नाराज़ होणगे। काश साडे बच्चियां नूं ये सोच पैदा हो जाए कि अगर मैं कुरान ते रब रहमान ते नबी सुल्तान अलैहिस्सलाम दी बातल तवज्जो ना की किते मेरा रहमान नाराज़ ना हो। जदों कुरान पाक पढ़िया जा रहा होए, हदीसे पाक सुनाई जा रही होए, कोई भी सुना रहा कतन उरा परा कोई गल भी ना करो, लामे भी ना वेखो, उन्नी देर तक अल्लाह ते अल्लाह दे हबीब अलैहिस्सलाम दियां बातां दा कदर करो। इसका पता तुहानूं माशर दे मैदान विच लगेगा जदों रहमान सोहना बादशाह ते शहनशाह होके ते फरमाएगा ओ जाके ना सोहणियां मंजियां पलंग सोने दियां तारां नाल उणे उन्हां दे उत्ते जाके बवो, तुसी मेरे कुरान दा कदर करदे रहे हो, मेरे सोहने नबी ने सलाम दे फरमान दा कदर करदे रहे हो। खतीब पाकिस्तान हजरत मौलाना मोहम्मद हुसैन साहब शेखपुरी रहमतुल्लाह अलैह उन्हें एक शेर पढ़ना कसम मैनू गल्लां याद आउंदियां ने, मैं कहना कैसे वो लोग सन। हजरत शेखपुरी साहब रहमतुल्लाह अलैह अक्सर तकरीरां च शेर पढ़ते सन। बादशाहां दे ताजां अंदर, बादशाहां दे ताजां अंदर जो मोती नजर ना आवन, उलमा दियां जुतियां थले अपनी चमक वखावन। बादशाहां दे ताजां अंदर जो मोती नजर ना आवन, उलमा दियां जुतियां थले अपनी चमक वखावन। हिकना ताई सरवर आलम पर जाम पिलांदे, ये सन लोको दुनिया उत्ते साड़ियां हदीसां सुनांदे। नबी पाक सल्लल्लाहु बोलो सारे सल्लल्लाहु अलैहि वसल्लम। अज सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु दा तज़किरा हुंदा है।
نبی علیہ السلام دے یار دا تذکرہ ہونا، دنیا ہما تن گوش ہو کے سن دی کہ نبی علیہ السلام دے یار دا تذکرہ ہونا، نبی علیہ السلام دے یار دا تذکرہ ہو رہا ہے۔ ایک سوہنا یار مل گیا میرے سونے نبی نو، ایک دلدار مل گیا میرے سونے نبی نو، موڈیاں دے اتے چایا وچ غار دے پچایا، چوڑی دے وچ سوایا نال سپ دا ڈنگ ہے کھایا، پر یارو نہ جگایا میرے سونے نبی نو، ایک سونا یار مل گیا میرے سونے نبی نو۔ صدیق اکبر رضی اللہ تعالیٰ اِلَّا تَنْصُرُوهُ فَقَدْ نَصَرَهُ اللَّهُ إِذْ أَخْرَجَهُ الَّذِينَ كَفَرُوا ثَانِيَ اثْنَيْنِ إِذْ هُمَا فِي الْغَارِ إِذْ يَقُولُ لِصَاحِبِهِ لَا تَحْزَنْ إِنَّ اللَّهَ مَعَنَا۔ ابو بکر پریشان نہ ہو، ابو بکر غمزدہ نہ ہو، اللہ ساڑھے نال ہے، اللہ ساڑھے نال ہے۔ میں صدقے تے قربان جاواں، کتنے سونے نبی علیہ السلام دے یار پیارے سن۔ مل کے مدنی نال رتبے پا گئے، ایسے بنے مرید کے جگ تے چھا گئے، جھنا راواں تو میں اجے یاد ہے پہلا جلسہ علامہ شہید کانفرنس رحمت اللہ علیہ کھڑیاں دے اندر جیڑی شیلر تے ہوئی او دے وچ میں اے شیر پڑھے سن۔ اے میرا خیال ہے کم از کم اس گل نو نا 21-20 سال ہو چلے، 98 دے اندر۔ دعا کرو ایم بلال تبسم صاحب دی محبت نو اللہ قبول کرے، اے دے پیار نو اللہ منظور فرمائے۔ او دے وچ میں پڑھے سن شیر، جھنا راواں تو میرے آقا لنگ گئے، امبر تے کستوریاں برسا گئے، مل کے مدنی نال رتبے پا گئے، ایسے بڑے مرید کہ جگ تے چھا گئے۔ اور جیڑی آیت پر میں سنائی ہے نا، یہ دے وچ 8 بار اللہ نے صدیق اکبر نو یاد کیتا ہے ایک آیت دے اندر، 8 بار۔ ایک آیت وچ 8 واری رب یاد کرے، ایسی کر صدیق اکبر وفا گئے۔ اور اللہ پاک نے یہ شیر اپنی رحمت نال میرے کولوں اودوں دے کیڈا رب مہربان ہے۔ دعائیں کرو مل کے اللہ انہاں چیزاں نو نجات دا ذریعہ بنا۔ میں اللہ جاندا او دا شکریہ کیڑے لفظاں وچ ادا کراں۔ آپا نام میرا مطلب پڑھے نہ کوئی گل نہ کوئی بات نہ کوئی علم نہ کوئی عمل نہ کوئی عقل نہ بہن دا پتہ نہ کھلون دا پتہ۔ مولانا نواز چیمہ تے ماشاءاللہ پڑھیا لکھیا بندہ ہے، وہ جو میں جاندیا مل کے گیا میں یاد نہیں رہا، یہ میں انہوں کہنا سی بھی کتے ہاتھ سوکھا ہوندے تے اینک دی ڈنڈی پوا چھڑ۔ او کرما والا لنڈی جی اینک لئی پھردا تے دین پورا تے 10 دا لنڈی اینک نال۔ دین مکمل ہوئے اللہ بندہ تو اینک بھی کدو مکمل کرا لے۔ ایمانداری کہ میں کہاں خورت پرلے پاسوں بھی لوہائی سو ویکھے تو ادھروں پوری تو ارلے پاسوں لنڈی۔ دین چونکہ مکمل ہے، قرآن پاک نے اس دا ذکر کیتا ہے، قرآن پاک نے دین مکمل ہے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ سارے کبھو مل کے سبحان اللہ کیے او سناواں گے ہاں سنا دیں۔ وَمَن يَبْتَغِ غَيْرَ الْإِسْلَامِ دِينًا فَلَن يُقْبَلَ مِنْهُ وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ کریم نے ایک اور جگہ تے فرمایا ان الدین
इंदल्लाहिल इस्लाम। मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम जिन्हें भी गल मनी है ना कसमें उन्होंने रब ने बड़े ही पाक लाए। हजरत साद कहो रसी अल्लाह, उची बोलो रसी अल्लाह ताला, रजी अल्लाह ताला अन्हो। मेरे पाक पैगंबर सलाम ने अरशाद फरमाया, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम अरशाद फरमाते ने, रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अरशाद फरमाया, साद दे जनाजे दे नाल आसमान तो 70,000 फरिश्ता नाज़िल होया है। ओ फरिश्ते 70,000 आए ने जेड़े इस तो पहला कदी जमीन ते ही नहीं आए। और मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात पाक ने अरशाद फरमाया कि साद दे जनाजे ते साद दी रूह आसमान ते जदों गई है ते अर्श भी जेड़ा खुशी दे नाल झूम रहा सी। सुबह इतना अजर, इतना सवाब। और पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात पाक हजरत साद दे बारे रज़ी अल्लाह तआला अन्हु दे बारे जेड़े अल्फाज फरमा रहे हैं वो अल्फाज सुनिया जे। आप फरमाते ने, मेरे साहबा जल्दी जल्दी चलो, जल्दी जल्दी चलो, साद नू चल के गुसल देइए किते फरिश्ते ना गुसल दे जान। क्या खुदा दी। और हजरत हंजला रज़ी अल्लाह तआला अन्हु, हजरत हंजला रज़ी अल्लाह तआला अन्हु पाक पैगंबर अलैहिस्सलाम दा प्यारा सहाबी है, शादी की थी है। मेरे दोस्तों पहली रात है नबी अलैहिस्सलाम वालों ऐलान होया काफरां दे नाल जंग करनी है। हजरत हंजला रज़ी अल्लाह तआला अन्हु चले गए, जाके काफरां नू जहन्नम रसीद कीता, लड़दियां लड़दियां शहीद हो गए। हजरत हंजला रज़ी अल्लाह तआला अन्हु दी बीवी गई, सोनियो इन्हें गुसल करना सी, इनू गुसल दे लिया जे। पाक पैगंबर अलैहिस्सलाम बोले, आपने फरमाया हंजला दी बीवी परेशान ना हो, ये ओ खुशकिस्मत है जिन्हों आसमान तो फरिश्ते गुसल दे गए ने। नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दी बात ते कोई मन के ते वेखे, पाक पैगंबर अलैहिस्सलाम दी गल ते कोई अमल करके ते वेखे, अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम दे कोई आखे ला के ते वेखे। सदके ते कुर्बान जाइए, रब किड्डा मेहरबान है। और मौलाना चीमा साहब एक गल दस रहे थे ना, मैं तुहानू एक गल दसा, जिहड़ी औरत नू कहो ना पर्दा कर और वो ना करे तो ओदी गलती है, सुस्ती है या कमज़ोरी है, या मेरा मतलब है वो ये कहती है भी करना चाहिए, लेकिन मौलाना साहब जी मेरी गलती है, वो फिर भी तौबा का टाइम अल्लाह दे देगा। जिहड़ी कहे कोई पर्दे शर्दे नहीं है, मौलवियां तमाशा बनाए है, अल्लाह की कसम जिहड़ियां ये कहदियां ਜਿਹੜੀਆਂ ਇਹ ਕਹਿਣ ਨਾ ਉਹ ਬੜਾ ਉਹ ਗਲਤ ਗੱਲ ਹੈ। ਕਦੀ ਪਰਦੇ ਦਾ ਇਨਕਾਰ ਨਾ ਕਰੋ, ਇਨਕਾਰ ਨਾ ਕਰੋ। ਜਿਹੜੀ ਇਹ ਕਹਿੰਦੀ ਹੈ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ, ਜਿਹੜੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੇਗੀ ਅੱਲਾ ਵਾਲੀ ਹੈ, ਜਿਹੜੀ ਨਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੇ ਉਹਦੀ ਗਲਤੀ ਹੈ। ਤੇ ਜਿਹੜੀ ਕਵੇ ਕੋਈ ਨਮਾਜ਼ਾਂ ਨਮੂਜ਼ਾਂ ਨਹੀਂ, ਐਵੇਂ ਮੌਲਵੀ ਸਾਡਾ ਕੰਨ ਖਾਂਦੇ ਨੇ, ਮੌਲਵੀ ਸਾਡੇ ਕੰਨ ਖਾਂਦੇ ਨੇ, ਕੋਈ ਨਮਾਜ਼ ਪਰਦਾ ਹੈ। ਕਿਸੇ ਨੇ ਕਿਹਾ ਨਾ ਉਹ ਵੀ ਔਰਤਾਂ ਸਨ, ਇਹ ਵੀ ਔਰਤਾਂ ਨੇ, ਖਰੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਿਸੇ ਸਮਝਾਇਆ ਹੀ ਨਹੀਂ। ਉਹਨਾਂ ਅੱਡੀ ਉਤੋਂ ਕਪੜਾ ਚੁੱਕਿਆ ਨਾ, ਇਹਨਾਂ ਮੂੰਹ ਤੇ ਕਦੀ ਪਾਇਆ ਹੀ ਨਹੀਂ। ਜਿਹੜੀਆਂ ਔਰਤਾਂ ਇਹੋ ਜਿਹੀਆਂ ਨਾ ਜਿਹੜੀਆਂ ਕਹਿੰਦੀਆਂ ਪਰਦਾ ਹੈ ਹੀ ਕੋਈ ਨਾ, ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੇ ਬਾਰੇ ਗੱਲ ਕਰ। ਉਹਨਾਂ ਅੱਡੀ ਉਤੋਂ ਕਪੜਾ ਚੁੱਕਿਆ ਨਾ, इन्हां मूँह ते कदी पाया ही नहीं। उन्हां बिन इजाजत कुंडा खोलिया ना, सौ रब दी ना कदी लाया ही नहीं। एम बिलाल ओ हया दियां पुतलियां सन, इन्हां कोल हया ते आया ही नहीं। दुआ करो अल्लाह हया नसीब फरमाए। सारे मिल के कहो आमीन। खुदा जानदा जेड़ा दीन नू अपना लैंदा ना, जेड़ा दीन दे उत्ते अमल कर ले, क्या बातां ने ओदी। और रब सोहना एडा मेहरबान। मौलाना चीमा साहब का कितना प्यारा खिताब है। और रंगां विच की है, आ चिट्टा रंग, आ काला रंग,
आ गंदमी रंग, आ दरम्यानी रंग, आ फलाना है, एदा कद छोटा है, एदा कद उच्चा है, ए नवाब बड़ा है, ए बड़ा मतलब जवान है, ए पहलवान बड़ा है, ए गल्लां दी कोई हैसियत और अहमियत इस्लाम दे अंदर नहीं। इस्लाम दे अंदर इन्ना अक्रमकुम इंदल्लाह अतकाकुम फरमाया, जितना मेरे कोलों कोई ज्यादा डरन वाला है उतने ही मैं दुनिया में उन्होंने नवाब बना देना। और रंगां दे विच की काले रंग दे विच जे ऐब हुंदा ते पैदा करदा ना रब बिलाल काला, भला मां ओ चुमदी चटदी नहीं जिस मां दा होवे बाल काला। काले रंग दियां क्या बातां ने, सोने नबी जी दी दाढ़ी मुबारक दा एक एक वाल काला। काले रंग दे विच ते ऐब कोई नहीं जेकर होवे ना नमाया माल काला। या अल्लाह साडा अमालनामा सही कर दे, मिल के कहो आमीन। अल्लाह साडा अमालनामा सही कर दे। कदी भी गल एक होर तुहानूं मैं अर्ज करन लगा, कदी इहो जी गल नहीं करनी जिहदे नाल मालक नूं गुस्सा आए, जिहदे नाल मालक नूं गैरत आए, जिहदे नाल मालक जलाल च आ जाए। इधर वेखो बगया बंदे दा पुत्र बन के इधर जेड़ा बंदा किसे दे बारे फजूल गल करदा है उन्होंने खुदा तो डरना चाहिए। अगले दिन मैं कसम देना, ना मैं PTI, ना मैं पीपल पार्टी, ना मैं काफ लीग, ना मैं नून लीग, आई एम मिस्टर मंसूर, बस इस तो अलावा कुछ नहीं। खैर अगली गल तो जी सुना, वो फवाद चौधरी खुदा जानता सेहतमंद एडा है, ए ओहदा हिसाब है, लेकिन उन्हें गल जी की है ना, एडी कसी गल उन्हें की है नवाज शरीफ के बारे। मैं कहना वा फवाद चौधरी अगर बीबी हुंदी उन्होंने किसे 5 दिन नहीं सी रखना। इसको बाहर ना भेजना, कहना इसको बाहर ना भेजना, ये वापस नहीं आएगा। तेन शर्म आनी चाहिए थी। एक ओदी उम्र वेख, दूसरा वेख पाकिस्तान का आखिर वजीर आजम रहा है, वक्त एक गुजारिया, मुल्क के कम बड़े कीते ने, गलतियां मलतियां हर बंदे दे अंदर ने। एक ओदी उम्र वेख, दूसरा बीमारी वेख, ते मालक को डर। फवाद चौधरी किते अर्श वाला तेनू वो बीमारी ना ला दे, तेनू गल कर लगे रब तो डर ना आया। इसको बाहर ना भेजना, ये वापस नहीं आएगा। ओए दरवाजा सही बंद कर, सही बंद कर, ये वापस नहीं आएगा। तू की मेरा मतलब है नवाज शरीफ वापस ना आया तो तू जेड़ा काम कराना तू सानू दस। साडे कोल शफीक जो है, तेनू हया नहीं आउंदा गल करन लगे, चवल जमाने दिया। इसको वापस ना, खुदा दी कसम इस तरह की गल कदी ना करो। एक दुआ करो मिल के, अल्लाह फखर तकबर गुरूर तो अल्लाह हर एक नूं बचा के रखे। कहो मिल के आमीन। मैं तुहानूं फिर इत्थे गल सुनावां, तुहाडे दिल च गल शायद अल्लाह बिठाएगा जरूर इंशाअल्लाह। जीम जदों सै मां दे पेट अंदर, उदों कौन सी रोजी पहुँचाण वाला। अज होया जवान ते आखना है मैं बड़ा बहादुर कमान वाला। ना करमान रहमान तो रह डरदा, मत वक्त आ जाई मंग खान वाला। फवाद चौधरी तू की बन बैठा, रब तख्तों तख्ते ते पाण वाला। अल्लाह सोने सानू फखर तो बचाई, अल्लाह सोने सानू तकबर तो बचाई। और बाबा जी वारिस शाह साहब ने कसमें जी गल लिखी है ना, वो भी बड़ी सोने के पानी ना लिखण वाली। आ कोई हीर रांझा नहीं होया, बाबा जी ने दुनिया आखरत का नक्शा खिंचा। फरमाते ने शिरको बिदत दे गंद दे ढेर अंदर, जान बुझ के कदी ना फसीए जी। गल कर दी घर विच रहन दईए,
गल घर दी बार ना दसीए जी फस जाए कोई बंदा मुसीबत अंदर ओदी मुसीबत ते कदी ना हसीए जी वारस शाह किसे नू उजाड़ के ते फिर आप क्यों खैर नाल वसीए जी। ये हदीस पाक दा तर्जमा है मन जाहे का जोहे का जेड़ा किसे उत्ते हसेगा एक वक्त आएगा उस तकलीफ अल्लाह उन्होंने पसाएगा लोकी ओदे ते हसणगे। दुआ करो अल्लाह हर एक नू परेशानियां मुसीबतों तो बचाए दुखों को बचाए अल्लाह अजमैशा को अल्लाह बचाए सारे मिल के आमीन को। मैं अक्सर कहा करना मालिक बड़ा मेहरबान है मालिक बड़ा कदरदान है मालिक बड़ा अजीम शान एडा अजीम शान रब है साड़ी सोच तो ज्यादा साढ़े इलम तो ज्यादा साढ़े शऊर तो ज्यादा। मैं तां ही मौलाना ज़करिया साकी साहब थोड़ी मौजूदगी च गल करन लगा। मेहरबाना ज़ीशाना ते सुल्ताना बड़े करम फरमाए नी रहमाना कखां विच रुलदे सन नसीब मेरे फड़ के लखां बनाए नी मेहरबाना। मैं बंजर ज़मीन मौलाना एम बिलाल तबस्सुम साहब कारी अब्दुल लतीफ़ साहब मौलाना जमील साहब बंजर ज़मीन जिहदे उत्ते उगदा ही कुछ नहीं मैं बंजर ज़मीन वीरान कलरी ते बूटे फजल दे लाए नी मेहरबाना। मैनू पता है अपनियां कीतियां दा परदे ऐबां ते पाए नी मेहरबाना। मकान विच नहीं सा मैं बोल सकदा मकान विच नहीं सा मैं बोल सकदा मैदान विच बुलाना है ओदा कर्म नहीं ते होर की है। जेल विच ओने बुलाया अदालत च ओने बुलाया थाने च ओने बुलाया मैं सदके ते कुर्बान जावां। रब फरमांदे ने इन तंसुरुल्लाह यंसुरकुम व युसब्बित अक़दामकुम फरमाया अगर तुसी मेरे दीन दी मदद करोगे मैं तुहाडी मदद करांगा व युसब्बित अक़दामकुम मैं तुहाडे कदमां नूं मजबूत कर देंगा। मैनू काबा दे रब दी कसम है हाथ कड़ियां लगियां होण अदालत होए थाना होए जेल होए बंदा जाके सच्ची गल करे ते फिर समझ लो ये रहमान दा करम है अर्श वाले दा फजल है। सवार रब दे फजल दे होर कोई गल मकान विच नहीं सा मैं बोल सकदा मैदान विच बुलाना है मेहरबाना बेइलम बेअमल बेअकल ताई सुबह शाम खुआना है मेहरबाना। रियाकारी मकारी दे दौर अंदर हक दा ऐलान करवाना है मेहरबाना। कसूर तो खुडियां निशान जोगा मक्के मदीने ले जाना है मेहरबाना। अल्लाह इन्हां सारियां नूं मक्का मदीना दरूद पाक दी गल तुहानूं मैं सुना रहा दरूद पाक दी। नबी अलैहिस्सलाम दे कोल एक सहाबी आया पाक पैगंबर अलैहिस्सलाम दा सहाबी आया अल्लाह दे पाक पैगंबर अलैहिस्सलाम दे कोल आके खलो गया सवारी ते सवारे एक यहूदी बड़ा चलाक बड़ा मक्कार दौड़दा होया आया कहंदा सोहणियो ये मेरे को सवारी खो के उत्ते बह गया ये सवारी मैनू वापस दवाई जाए। नबी अलैहिस्सलाम ने अपने सहाबी नू फरमाया या गवाह पेश करके सवारी तेरी है या इनू सवारी वापस कर। सहाबी ने नबी अलैहिस्सलाम दी जात पाक ते दरूद पाक पढ़ना शुरू कर दिता। उच्ची कहो सुभान अल्लाह। नबी अलैहिस्सलाम ने दरूद पाक पढ़ना शुरू कर दिया। पाक पैगंबर अलैहिस्सलाम
دی ذات پاک نے درود پاک پیغمبر علیہ السلام دے صحابی نے درود پاک پڑھنا شروع کر دیتا. یہ درود پاک پڑھی جا رہا ہے, یہ ہونٹ ہلدے نے پے, یہ درود پاک پڑھی جا رہا ہے, درود پاک پڑھدا جا رہا ہے. ہویا کی درود پاک دی برکت کی ہوئی, دھیان نال سنیا جے. صدقے جاواں سواری بول پئی, میں قربان جاواں سواری بول پئی, میں لکھ واری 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 جاواں سواری بول پئی. میں 3 واری آکھیا تانوں اجے بھی سمجھو مر جو تسی بھی بول پو سواری بول پئی. شفیق صاحب سواری سواری بول, سواری بولی. اور سواری نے کیا کیا, سواری بول کے کہندی ہے سونیوں یارا کیوں انج ہوندا ہے, آواز وچ فرق پہ گیا کہ اتنی سونی آواز. میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک بولے, آپ نے کی فرمایا, میری سرکار دا صحابی میرے دوستو سواری بول پئی, دھیان نال سننا. تے سواری بول کے آندی ہے سونیوں میں اے دیاں جیڑا میرے تے سوار ہے. نبی علیہ السلام نے پوچھیا, آپ نے پوچھیا صحابی تیرے ہونٹ ہل رہے سن, تیرے ہونٹ حرکت پہ کر دے سن, میرے صحابی کی پڑھدا ہے پیا, کی کہہ رہا سیں, کی پڑھ رہا سیں, کی ورد کر رہا سیں, کیڑا وظیفہ کردا ہے پیا. میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی رضی اللہ تعالی عنہ عرض کردہ سونیوں میں تہاڈی ذات پاک تے درود پاک پڑھ رہا سا, اللہ نے دکھاں نو سکھاں چ بدل دیتا. جنہ ہوئے نا درود پاک پڑھیا ہو, اللہ توفیق دے, آکھو آمین. پھر کہو آمین. میں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام کیسی پیاری تعلیم ہے, کیا سونی تعلیم دین واسطے آئے اور آخری نبی بن کے آئے. بسم اللہ الرحمن الرحیم, ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. سید امین گیلانی صاحب شیخ پورے والے رحمت اللہ علیہ ایک نظم لکھی ہے, کمال نظم, بڑی پیاری. فرماندے نے نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے, نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے, وہ دنیا میں اللہ کا آخری لے کر پیام آئے. جھکانے آئے بندوں کی جبیں اللہ کے در پر, سکھانے آدمی کو آدمی کا احترام آئے. اجے بھی آواز نہیں آئی. وہ آئے تو عظمت بڑھ گئی دنیا میں انسان کی, وہ آئے تو انسان کو فرشتوں کے سلام آئے, وہ آئے تو انسان کو فرشتوں کے سلام آئے. نبی آتے رہے آخر میں نبیوں کے امام آئے, وہ دنیا میں اللہ کا آخری لے کر پیام آئے. واللہ یہ ان کی تعلیم و تربیت کا نتیجہ تھا, واللہ یہ ان کی تعلیم و تربیت کا نتیجہ تھا. بادشاہ گر پڑے قدموں میں جب ان کے غلام آئے. مولانا عبید الرحمان ڈوگر صاحب گل سن والی جے, بادشاہ گر پڑے قدموں میں جب ان کے غلام آئے. قرآن میں نماز میں اذانوں میں اللہ کے نام کے بعد اکثر ان کا ہی نام آئے. بروز معاشر
جب نفسا نفسی کا سما ہوگا وہاں وہ کام آئیں گے جب کوئی نہ کام آئے. جدو سارے کہن رب نفسی رب یا اللہ میری جان یا اللہ میری جان, نبی علیہ السلام اپنی امت لئی دعا کرنگے. سبحان اللہ, سارے مل کے کہو سبحان اللہ. کوئی نبی علیہ السلام دی گل من کے تے ویکھے, پاک پیغمبر علیہ السلام دی بات تے عمل تے کر کے ویکھے. میں صدقے تے قربان جاواں, میرے پاک پیغمبر علیہ السلام دا کوئی کہنا من کے تے ویکھے, او دے چ برکت کنی, او دے چ بہار کنی, او دے چ محبت کنی, او دے چ پیار کنی. نبی علیہ السلام دی ذات پاک دے کول ایک عورت آئی. سونیو میں تہاڈی خدمت کرنا چاہنی ہوں. میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نو عرض کر دی ہے میں شادی کرنا چاہنی ہاں, میں تہاڈے نال نکاح کرنا چاہنی ہاں, تہانوں تہاڈی خدمت کرنا چاہنی ہاں, میں اپنا آپ ہبا کرنا چاہنی ہاں, خدمت واسطے قربان ہونا چاہنی ہاں, خدمت کرنا. میری سرکار خاموش رہے, جدا مطلب یہ ہے کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک نے ہاں نہیں کی تھی. کول نبی علیہ السلام دا صحابی بیٹھا ہے. تھوڑی دیر بعد عرض کردہ سونیو میری شادی کر دیو اگر تساں شادی نہیں کرنی. نبی علیہ السلام نے فرمایا جا کرو کوئی شے لیا, ہے ہی کوئی حق مہر لی, کیا کچھ بھی نہ ملیا. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا پھر جا لے کے آ کوئی شے نہ لبی. پریشان ہو کے اٹھ کے جس وقت جان لگا, میرے پاک پیغمبر علیہ السلام بولے. میری سرکار نے کیسی محبت فرمائی. رحیم کریم نبی بولے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. نہ چھڑی یار نہ چھڑی. رؤوف الرحیم. خالق کائنات دے پاک پیغمبر علیہ السلام نے میرے دوستوں کی فرمایا, آپ نے بلایا تے فرمایا گل سن قرآن دیاں سورتاں آؤندیاں نہیں. بولو وہ کوئی قرآن پاک دیاں سورتاں یاد نہیں جی سونیو یاد نہیں. او بھی صورت ہوندی ہے, او بھی یاد ہے, او بھی یاد ہے. پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میں تیرا نکاح ایدے نال کر دیتا ہے, قرآن پاک حق میرے جیڑیاں تینوں یاد نے اینوں یاد کرا دے. کڈا سونا دین پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دا, کڈا سونا دین. تے کئی منڈے ایویں نہ او جی میرے سہریاں نو چاہیدا ہے مینوں سکوٹر دین, تینوں کوئی اتھری کھوتی نہ دین جیڑی تینوں تے کھال چ سٹ کے تے پراں دفع ہو جائے. چول زمانے دا نہ ہوئے. جیڑے تینوں تھی دیندے نے پے او نہ اپنے دل دا ٹکڑا دینے اجے جی مینوں اکھے کار دین. مولانا بلال تو بس ہم خدا دی قسم یہ ہو جانو لنڈا کھوتا دیتا ہوئے نا جیڑا اوتھے جا کے دو پچھنڈے مارے تے اینج نو نکل جائے. دعائے کرو اللہ انہاں منڈیاں نو سمجھ شعور عطا فرمائے. کیا دنیا دے موٹر سائیکل دیو تے کار دیو لینڈ کلوزر دیو تے پجارو دیو. اے دعا کریا کرو اللہ ایمان دے, سکون دے, رحمت دے, برکت دے, عزت دے, وقار دے, غیرت دے, جرت دے, اللہ محبت دے, پیار دے. اچھی آمین کو اور میں اس واسطے ایک شعر لکھیا سی بڑی دیر میں تانوں سنا دیاں اگے سنایا کرو. میں آکھیا راؤں قرآن نہ پئیے دھیان نال سنے راؤں قرآن نہ پئیے پاویں پینڈا دور ہووے, بے دین عورت نال شادی نہ کریے پاویں حسن وچ مثل حور ہووے, ماپیاں نو کدی برا نہ کہیے پاویں انہاں دا قصور ہووے, اور کدی انہوں یار نہ بڑھائیے جدے وے فخر تکبر غرور ہووے, غیرت دا کدی دامن نہ چھڑیے بندہ جتنا بھی مجبور ہووے, غلط گل کسے دی نہ منیے پاویں کہن والا مولوی منظور ہووے, اور او دی قسمت دا کیا کہنا جدے کول محبت حضور ہووے. گل اودوں بن دیئے منظور جدو راضی رب غفور ہو. گل اودوں بن دیئے منظور جدو راضی رب. خدا ایڈا مہربان رب, اتنا ساڈا مالک خالق اتنا مہربان رب ذوالجلال
اتنا مہربان. میں ایدکا کراچی دے پروگرام تبلیغی دوریاں تے گیا سا. تھانوں پتہ اردو شردو تے مینوں آوندی کوئی نہیں. بہرحال میں کراچی اردو دیاں اینیاں لتاں باواں زخمی کر آیا. میں کہلا پتر اینوں پٹیاں ہی کراندے رہو. 8-9 دن نا ہاں جمعہ بھی ہوتے ماشاءاللہ بڑے ہوتے پروگرام. اور تسی گل سن کے حیران ہو جاؤ گے کہ میں ایک علاقے گیا تے الحمدللہ واہ ربا تو کڈا مہربان ہے کہ کم از کم ایک جگہ تے 1500-1600 دا مجمع اور ایک جگہ تے 1700-1800 دا اجتماع. اور سارے لوگ اس طرح جویں مولوی منظور نو پہلی بار ویکھیا جویں مولوی منظور انج ملن والے حتیٰ کہ دوستاں نے سکورٹی لے آندی کہ بھئی ادھر ہو جاؤ سائڈاں تے ہو جاؤ لینا بنا لو یہ کر لو وہ کر لو. اخیر مینوں کہنا پیا سارے دوستاں بزرگاں نو میرے والو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. تو مینوں پھر گل یاد آئی امی جی رحمت اللہ علیہ اور ابو جان رحمت اللہ علیہ انہاں دی دعا یاد آئی. پتر جوں جو تیری عمر گزرے اللہ تیرا شان ودائے تیرا رزق ودائے تیری عزت ودائے. تے منظور صاحب جا اللہ پاک کسے میدان تیری کنڈ نہ لائے. خدا دی قسم مینوں اوتھے ماں باپ دیاں دعاواں یاد آن تے میں کہاں مالک سونیا تو ماپیاں دی نہیں موڑدا. مدینے والا سونا تے ہے ہی بے مثال تے با کمال. مالکا تو تے ماپیاں دی نہیں موڑ تو تے ماپیاں دی نہیں موڑ دا. تو تے اتنا مہربان رب ہے ساڈا اتنا مہربان رب ہے ساڈا اتنا مہربان ہے یا اللہ تو اتنا مہربان. اور ایک میں تانوں ہور بھی ایک اپنا ازمایا وظیفہ تانوں دسن لگا. ایک کریا کرو بہت زیادہ جنہاں دے ماں باپ زندہ نے وہ بھی کریا کرن کیونکہ میں اپنی امی جی ابو جی دے زندہ ہوندیاں بھی یہ وظیفہ میں کردا سا. بعد بھی کر رہے ہیں الحمدللہ میرے کو کروا رہے ہیں. وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. میں الحمدللہ ایک تو وظیفہ یہ دسن لگا کہ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. یہ پڑھ کے نا الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی یہ پڑھ کے اللہم صلی علی محمد وعلی آل محمد سارا درود پاک اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. یہ پڑھ کے نا اس تو بعد رب ارحمہما کما ربیانی صغیرا رب ارحمہما کما ربیانی صغیرا. مالک کو مانگ کے ویکھو مالک دے نال پیار کر کے ویکھو اے پڑھ کے تے رب اگے عرضاں کر کے ویکھو تے تانوں اوتھے منظور گناہگار بڑا یاد آئے گا کہ رب واقعی بڑا مہربان ہے. دعا کرنے لگے رب ارحمہما کما ربیانی صغیرا. جیوں دے ہون ماپے تاویں پڑھو فوت ہو جان تاویں پڑھو آسمان والا موڑ دے ہی نہیں. میرے دوستوں اور میرے بزرگوں میری درخواست ہے میری گزارش ہے چلے جانا ہر بندے چلے جانا ہر بندے نے چلے جانا. بڑی ایک پیاری بات کی تھی ایک بندے نے کہندا ہے بندے آ تو اپنی اوقات نو پچھان لے قبر والی اس کالی رات نو پچھان لے. بندے آ تو اپنی جنہ نال ٹور دسیں تو ایک تن کے قبران لے چلے تینو جانجی بن کے اٹھ ذرا لاڑیا بارات نو پچھان لے. انسانا تیری زندگی اللہ کریم نے تینو سا بڑے قیمتی عطا فرمائے نے اپنے مالک نال اس طرح دا تیرا تعلق ہوئے اپنے خالق نال اس طرح دا تیرا پیار ہوئے. اور میرے دوستو میرے عزیزو میرے بزرگو
اللہ اکبر. حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی صحابیہ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دی بہن حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی بیٹی. خامد چلا گیا باہر, خامد باہر چلا گیا, گھر دا راشن ختم ہو گیا, وہ آنے چ دیر ہو گئی. حضرت اسماء بنت ابی بکر چھوٹی جی بچی انہاں دے کول, اسماء دے نال یہودن دا گھر ہے تے بہانے دے نال نا یہودن دے گھروں اگ لین گئی بھی میں اگ لین جاواں گی, وہ کہے گی اگ نال جا روٹی لے جا. چھوٹی جی بچی سی کول, انہیں اگ دے دی تھی, اگ کر لے آندی, راشن تے گھر ہے سی کوئی نہ, اگ جڑی ہو کولے جڑے بجھ گئے. پھر دوبارہ گئی, میں پھر بہانے نال جانی ہے شاید دے دل چ گل آئے روٹی دے دے. کہنے لگی اگ چاہی دی, انہیں پھر اگ دے دی تھی, اگ پھر کر لے آندی, کولے بجھ گئے, راشن گھر کو نہیں سی. یا اللہ چھوٹی جی بچی ہے, اللہ تو اپنی رحمت نال انتظام فرما. مالکہ چھوٹی جی بچی ہے, اللہ میری خیر ہے میں تے صبر کر جائیں گی. مالکہ بچی چھوٹی ہے, اس دی پریشانی نہیں ویکھی جاندی. یہودن دا خاوند آیا, گھر آیا, یہودن نے روٹی پکائی, خاوند دے سامنے رکھی. اجے روٹی رکھی ہے تے وہ کہندا ہے اسماء نو دے کے آ, اسماء نو دے کے آ روٹی. کہنے لگی تسی کھاؤ میں ہور پکا دینی ہاں. کہنے لگا نہیں یہی دے کے آ. روٹی تازی تازی روٹی لے کے آئی. روٹی جس اسماء نو دیتی رضی اللہ تعالی عنہ. تو حضرت اسماء میرا وجہ دے میرا وجدان ہے, کہندیاں ہون گیاں مالک سونیا میرے منگنے چ کمی آئی ہے, تیری عطا چ کوئی کمی نہیں آئی. کدی اس مالک دے نال اس طرح دا پیار اور اس طرح دی محبت پا لو کہ اللہ کریم خوش ہو جائے, راضی ہو جائے. جو بندہ اللہ کو سوال کرے نا, اللہ سوہنا کرم بے مثال کر دے, اللہ سوہنا کرم بے مثال کر دے, کوئی منگے یا نہ منگے مالا مال کر دے. اچھی آواز نال اٹھ کے صحیح کرے نو کیوں بیڑا گل کرا نہیں. کوئی منگے یا نہ منگے مالا مال کر دے. دن چڑھ دے تارے جویں چھپ جاندے نے, او دی زندگی چوں غم انج مک جاندے نے. جیڑا سونے اللہ تو سوال کر دے, کوئی منگے یا نہ منگے مالا مال کر دے. انہوں کہرا شفیق صاحب, انہوں کہرا فقیری نہیں پا سکدی. مولانا محمد زکریا ساکی صاحب مبلغ اسلام مجاہد ملت, غور کرنا ذرا. انہوں کہرا فقیری نہیں پا سکدی, کدی غربت او دے نیڑے نہیں آ سکدی. جیڑا سونے اللہ تے اعتماد کر دے, کوئی منگے یا نہ منگے شاد باد کر دے. مولانا دا کی نا قاری خالد مجاہد صاحب, بھئی اللہ جاندہ میں تے حیران ہو گیا, قسم کھلوتا ہے نا نعت پڑھن حدہ مکاہنے آج دل نو سرور آئے. تے جیڑا ایک ہور ایکشن بنایا سنو او نہیں کوئی بنا سکتا. دعا کرو اللہ دی زندگی دراز فرمائے. یہ ہوندہ کرنٹ لانا قوم نو, کرنٹ لاؤ کہ قوم جناب ہے ایک باری نا ایک قوم ہل جائے اور اس طرح مطلب وجہ تاری ہو جائے. میں نے ایک یار دا آرڈر سی, وہ میں تو انہیں شعر سنا دینا. حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے, بولو میرے واری مر گئے ہو. حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے, سو رب دی جگ اندر انہاں عزتاں پائیاں نے. مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آئیاں, جو دائی حلیمہ نے لوگوں عظمتاں پائیاں نے.
سونے دیاں زلفاں دی آقا دیاں زلفاں دی مکی دیاں زلفاں دی مدنی دیاں زلفاں دی کی صفت بیان کراں خود رب سچے لوکو جدیاں قسماں چاہیاں نے سارے پیار نال کہہ دیو صلی اللہ علیہ وآلہ میرے پاک پیغمبر علیہ السلام دی کوئی گل من کے تے وکھائے کوئی نبی علیہ السلام دے آکھے لگ کے تے وکھائے ایک محمد مصطفیٰ بہار اندر بہار آئی زمین کو چومنے جنت سے خوشبو بار بار آئی بہار آئی یزدانی صاحب بہار آئی بہار آئی بہار اندر بہار آئی جناب آمنہ کا لال جب چمکا زمانے میں کمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی بہار آئی بہار آئی بہار اندر بہار آئی ٹریا جا مریدہ ٹریا جا نبی علیہ السلام دیو مریدو میں تو ایک پیغام دینا چاہنا ٹریا جا مریدہ ٹریا جا سجے کھبے مول نہ ویکھی نبی دی سیدھی راہ مریدہ ٹریا جا مریدہ ٹریا جا اللہ سونے نے سانوں لوگوں نعمتاں بہت عطائیاں پھر بولو اچھی بولو اللہ سونے نے سانوں لوگوں نعمتاں بہت عطائیاں ساری دنیا وصلہ تھکی گنن وچ نہیں آئیاں سب تو وڈی نعمت یارو سونا مصطفیٰ مریدہ ٹریا جا مریدہ ٹریا جا نبیاں دیاں جنہ عزتاں کیتیاں قسمتاں والے سارے نبیاں دیاں جنہ عزتاں کیتیاں قسمتاں والے سارے ماشاءاللہ نبیاں دیاں جنہ عزتاں کیتیاں اور پیسے دیو میں پھر یہ ہوئی شیرے تو سنا اور دیو بسم اللہ الرحمن ماشاءاللہ لا قوت اور دیو ماشاءاللہ جزاکم اللہ اللہ تعالیٰ انہا مال دے کسے شاید ہی کمی نہ ہور دیو سارے لیو سارے حصہ پاؤ سارے حصہ لیو میں تو اخیر تے دس نہ وہاں انشاءاللہ تو لیو بسم اللہ ماشاءاللہ جزاکم اللہ تعالیٰ سارے بھائی انشاءاللہ اے تو آڈے پیسے جڑے این ہے نا تو انہوں اے دا دنیا وچ بھی تے آخرت وچ بھی اللہ اتنا عجر دے گا تو انہوں مالک وخا دے گا کہ ماشاءاللہ وہ پیسے دیو لیو پیسے لیو جڑے چاندے نے نا اللہ دیاں رحمتاں ہو جان دیو پیسے جلدی کرو جزاکم اللہ ماشاء بسم اللہ الرحمن میرے پتر نے 100 روپیہ دیتا ماشاءاللہ میری پتری نے ماشاءاللہ اور آ گیا ماشاءاللہ 100 روپیہ رس گلہ ویکھو پیسے لے کے آ گیا ماشاءاللہ 100 روپیہ لے گیا اور 50 روپیے اور 50 روپیے ماشاءاللہ جزاکم 50 روپیے اور آ گئے ماشاءاللہ ویکھو ٹھیر سارے روپیے آ گئے ماشاءاللہ ویکھو رس گلہ اور پیسے لے آیا ہے خرمانی پیسے لے کے آ گئے ماشاءاللہ لیو بھائی لیو پیسے دیو ماشاءاللہ 100 روپیہ ماشاءاللہ خالص صاحب ماشاءاللہ عابد صاحب عبداللطیف عابد صاحب بلال تو ہی کٹ پیسے دیو جلدی کرو ماشاءاللہ سارے حضرات بھائی سارے اللہ تعالیٰ
برکتاں نال نوازے. اب بلال بھی حصہ پان لگا. ماشاءاللہ ماشاءاللہ جزاکم اللہ تعالی. اے جیڑا ساڈا شاعر اسلام مولانا یحییٰ عمیر ہے نا, یہ بڑی اپنے باپ دا تابعہ دار ہے تے میں انہوں یہ انعام دے رہا. اللہ اس دے خدمت چ اور برکت کرے تے باپ دا ہور تابعہ دار. میرے دوستو میں جڑی گل تانوں سنا رہا سا, نبیاں دیاں جنہاں عزتاں کیتیاں قسمتاں والے سارے, سانو اللہ نے عطا فرمائے سونے نبی پیارے. حمداں کرو رب سچے دیاں کڈی وڈی عطا, مریدا ٹریا ٹریا جا, مریدا ٹریا ٹریا جا. اس پنڈ دا نام کی فتح والے خوہ والیاں لوگوں سونا جلسہ کرایا. فتح والے خوہ والیاں لوگوں سونا جلسہ کرایا. سر دے اتے پرونٹھا رکھ کے شفیق بھی ایتھے آیا. فتح والے خوہ والیاں لوگوں سونا جلسہ کرایا. ایم بلال تبسم یارو کوٹی پا کے آیا. فتح والے خوہ والیاں لوگوں سونا جلسہ کرایا. نواز چیمہ اینک پا کے ساڑھے پنڈ وچ آیا. حصہ پہ گیا منظور اتھی گل مقام, مریدا ٹریا ٹریا جا, مریدا. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسول الکریم. رب نے کرم دی چھاں کرنی. نبی نے صلاۃ و سلام نہیں انجی نہیں اللہ شان مصطفیٰ, شان صحابہ, شیر پنجاب, شیر پنجاب. لو جی 3 مہینے پابندی لائی سی حکومت نے. 3 مہینے 3 مہینوں دا پاڑا 1.25 گھنٹے ہی پورا ہو. اور لاؤ پابندیاں, اور پابندیاں لاؤ. ٹوریا میں جیڑی گل تانوں سنا رہا. ہاں اے ہن فرمائش آ گئی جمیل صاحب دی, مولانا جمیل صاحب دی فرمائش آ گئی. نبی علیہ السلام لمبا سجدہ رب دے سامنے کرنگے میدان معاشر دے اندر. رب نے کرم دی چھاں کرنی. اچھی آواز نال کہو, گونج پا دیو. رب نے کرم دی چھاں کرنی ہے, سونے نے جدوں ہاں کرنی ہے. رب نے کرم دی چھاں کرنی. خدا دا واسطے تینوں آکھیا سی تو اپنے کام تے اتھے ہی رہی, چھڑ دے نہ اینو چھیڑ, چھڑ دے خدا واسطے اتھے. سپیکر بار بار چھیڑنا بڑا خراب کردہ گلے نو, اتھی چھڑ دے پتری اللہ واسطے چھڑ. حضرات توجہ فرمانا ذرا. رب نے کرم دی چھاں کرنی ہے, سجدے وچوں سر چک لے سونا, اساں کوئی تینوں نہ کرنی. اساں کوئی تینوں نہ کرنی ہے. رب نے کرم دی چھاں کرنی ہے, سونے نے جدوں ہاں کرنی ہے. سونے نے جدوں ہاں کرنی ہے. میرے دوستو توجہ, میں کہ سنا گیا. رب نے کرم دی چھاں کرنی ہے. تے نبی علیہ السلام دی ذات پاک رب کے عرض کرنگے کی کہنگے, امت میری بخشو ساری, اگلی گل میں تاں کرنی. اگلی گل میں تاں کرنی ہے. رب نے کرم دی چھاں کرنی ہے, سونے نے جدوں ہاں کرنی. مالک کائنات خوش ہو کے فرمان گے, جس نے غلامی کیتی تیری, میرے سونیا میرے مٹھڑیا میرے پیارے سونیا نبیا, جس نے غلامی کیتی تیری, جنت میں او دے نہ کرنی.
للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول الکریم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم انصر الاسلام والمسلمین اللہم اید الاسلام والمسلمین ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف الرحیم۔ میں ایک گل تے بڑا حیران ہاں کہ یہ جڑا گرفتاری والا معاملہ بنیا سی نا، اس معاملے دے اندر سب تو بڑا جڑا احتجاج کیتا ہے نا، سب تو بڑا ماسٹر محمود صاحب نے ڈجکوٹ دے کول ایک گاؤں ہے، کی نام ہے پنڈوری، اس گاؤں دا نام پنڈوری، کچی پنڈوری، اتھوں دے نا ماسٹر محمود صاحب نے اور شبیر جان صاحب نے، اور او ماسٹر محمود صاحب دا بیٹا ہے، او دا نام عبداللہ محمود منظور، میرا خیال وہ دی زیادہ سے زیادہ 8 سال عمر ہوئے گی، 7-8 سال دا بچہ ہے، اور اتنا انہوں پیار ہے، اتنا انہوں پیار ہے، کدے وہ دی تقریر سنو نا، جب وہ چھوٹا جہا سی نا تو ادوں بھی وہ اپنے باپ نو اپنی امی نو کہنا ہوندا سی مولانا صاحب دی تقریر لاؤ میں تاں سونا ہے، جس وقت وہ تقریر لگی ہوندی سی سندا سندا سو جاندا سی، اور جدوں بجلی چلی جاندی سی نا تو انہوں نے کہندا سی مولانا صاحب دی کوئی کیسٹ جیڑی ہے نا وہ ایتھے میرے سینے تے رکھو، میں پھر سونا نہیں تو میں نہیں سونا۔ وہ ہن 8 سال دا وہ بچہ ہو گیا تو انہیں تقریر 5-7-10 جلسے فیصل آباد دے علاقے دے اندر کیتے نے، انہیں ہلا کے رکھ دیتا، پتہ نہیں وہ تقریر انہوں کنے دسی ہے کنے سکھائی ہے، میں تو سمجھنا اللہ پاک جو رحمت کرے تو اللہ دی رحمتوں تو بغیر گل نہیں ہوندی۔ اس بچے نے جنہ احتجاج کیتا ہے پورے ملک دے اندر پورے اہل حدیثاں کولوں رب نے احتجاج نہیں کرایا جنہ عبداللہ محمود منظور نے احتجاج جنہ رب نے بچے کولوں کام لیا، اور جدوں بچیاں دے دل چ اللہ محبتاں پائے تو سمجھ لو پھر رب دی رحمت اور اللہ فضل، دعا کرو اللہ اس بچے نو عالم بنائے، خطیب بنائے، بہت بڑا مبلغ بنائے۔ جاوید صاحب لئی دعا کرو جڑا پائی حادثے دھماکے دے اندر ایتھے وہ جڑا حادثے چ ہویا او دا کی نام سی؟ حافظ محمود نو اللہ جنت دے، ایتھوں دے پائی جان جاوید صاحب جڑے فوت ہوئے نے اللہ انہاں دی قبر نو منور فرما، پائی جاوید صاحب نو اللہ کروٹ کروٹ جنت عطا فرما۔ یا اللہ جڑا بچہ نوجوان محمود لاہور جلسے شہید ہویا اللہ انہوں جنت عطا فرما۔ یا اللہ ساڑے برخردار ساڑی جند جان اور ساڑے واسطے ساڑا بڑا عظیم سرمایہ اور ساڑے مسلک دی بڑی وڈی نعمت اور اس علاقے دی بہار اور اس علاقے دا سنگار احسان الہی ظہیر نو یا اللہ صحت کاملہ عاجلہ عطا فرما، اللہ مکمل طور تے شفا دے، اللہ مکمل طور تے شفا دے، یا اللہ اپنی رحمت دنال احسان الہی ظہیر نو صحت یاب فرما، سب بیماران اللہ شفا دے دے۔ دعا کرو خطیب اسلام مبلغ اسلام اور خطیب پر تاثیر ہر دل عزیز حضرت مولانا ہارون یاسر بغوی صاحب نو اللہ علم و عمل اضافہ کرے، اور خطیب اسلام مبلغ اسلام خطیب پاکستان مولانا محمد زکریہ ساکی صاحب اللہ انہاں دا سینہ کھولے، اللہ انہاں دا دل روشن کرے، اللہ انہاں دے قلوب و اذہان نو منور کرے، اللہ انہاں دے دل نو اور ذہن نو اللہ منور کرے، معطر کرے، اور اللہ دین دا بہت زیادہ کام لوے۔ دعا کرو مرکز نداء الاسلام نو اللہ وسیع پیمانے تے دین دی خدمت کرن دی توفیق دعا فرماؤ۔ مجاہد ملت مجاہد اسلام برادر عزیز میرے برادر میرے عزیز شیر بہادر حضرت مولانا عبدالرشید صاحب ساجد حفظہ اللہ تعالیٰ نو اللہ دین دا اور خادم بنائے۔ یا اللہ قرآن و سنت دا بول بالا فرما، میرے اللہ توحید و سنت دا چرچہ دا غلبہ فرما۔ میرا برخردار ہے بلوچ دا علی شان بلوچ ہے، ڈوگر ہے، لیکن انہوں یاسین بلوچ صاحب نے بڑا پیار ہے، جیدہ پیار دلے چ اللہ پائے کوئی کٹ نہیں سکتا۔ مولانا یاسین بلوچ صاحب دی اللہ زندگی دراز کرے، یہ دی بھی اللہ زندگی دراز کرے۔ انہوں استاد جی نے کھبی باں تے سوٹی ماری ہے تے زخمی ہو گئی ہے باں، مینوں انہیں ہوندے دسیا استاد جی
مینوں استاد جی نے ماریا ہے۔ میں کہا مینوں اپنا استاد وکھا، میں انہوں ذرا سیدھیاں کراں۔ کہندے نہیں استاد جی، پہلا شکایت لا کے تو پھر کہندے نہیں استاد جی۔ دعائے کرو، یہ جڑے استاد نے نا یہ بڑی عظیم سرمایہ ساڈا۔ یہ بچیاں نے جدوں مار دے نے انہاں دی مار بھی ساڈے واسطے ایک پیار ہے، وقار ہے۔ اللہ ساڈے استاداں نوں، اللہ دین پڑھان والےاں نوں، اللہ قرآن پڑھان والےاں نوں اللہ لمیاں عمراں عطا فرما۔ یا اللہ قرآن و سنت دا بول بالا فرما، میرے اللہ توحید و سنت دا چرچا تے غلبہ فرما۔ یا اللہ شہداء اہل حدیث دے جنت درجات بلند فرما۔ یا اللہ کریم ساڑھے ملک دی حفاظت فرما۔ یا اللہ ساڑھی فوج دی حفاظت فرما۔ یا اللہ حرمین شریفین دی حفاظت فرما۔ یا اللہ سانو تے ساڑھے حکمرانہ نو دین والا بنا دے۔ اللہ قرآن و سنت دا بول بالا فرما۔ ربنا تقبل منا انکا انت السمیع العلیم۔ یا اللہ شہداء اہل حدیث دیاں قربانیاں نو نجات دا ذریعہ بنا دے۔ وتب علینا انکا انت التواب الرحیم۔ وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد وعلی آلہ وصحابہ واہل بیتہ وازواجہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم۔